بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم ہر قسم دی حمد و ثنا اس رب رحمان واسطے بے شمار لا تعداد انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات میرے اور تو سب دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی گرامی سامعین حضرات واجب الاحترام اس اللہ پاک دا بے حد شکر ہے جس اللہ پاک نے سانو اپنے کردے اندر آکے جمعہ پڑھن دی توفیق دیتی جو ساتھی جو حباب اجے تک نہیں آئے اللہ انہاں نو مسجد اندر آکے جمعہ پڑھن دی توفیق عطا فرمائے واجب الاحترام میں جو تسا حباب دے سامنے چند ہی منٹاں دے اندر جو گفتگو کرنا چاہنا ساڑھے معاشرے دے اندر سوسائٹی دے اندر جو رسم و رواج بن چکے ہے اسی ایک دوجے نو اپنی نظران تو کم تر سمجھنے رسپیکٹ نہیں کر دے کسی نے عزت نہیں دین دے ہر کسی نو ڈیگریڈ سمجھنے ہاں حضرات امام ابن قیم رحمہ اللہ تعالیٰ نے فرمایا دنیا کائنات دے لوگو جیڑا بندہ کامیاب ہونا چاہتا ہے وہ ایک دوجے دی عزت کرنا سکھے معاشرے دے اندر اے بھی سب تو بڑی ساڑی مسٹیک ہے ماڑا جب کوئی مسئلہ چگڑا ہو جائے بول بچارہ ہو جائے اسی ایک دوجے نو مارن تک جانے ہاں حضرات نبی پاک علیہ السلام نے فرمایا درگزر کرنا سیکھو معاف کرنا سیکھو معاف کرن والے انو اللہ پاک بہت پسند کر دینے وہ کس طرح آپ دیکھ ایک اللہ دا نبی ہے جن دا نام یعقوب علیہ السلام جنہوں اللہ پاک نے پتران دی فوج عطا کیتی ہے باپ بھی نبی بیٹا بھی نبی ہے نبیاں دی لسٹ جو آنے والا
اے پیغمبر اے نبی جن دا نام حضرت یوسف علیہ السلام، باپ بھی نبی، دادا بھی نبی، پردادا بھی نبی ہے۔ وقت آ گیا جنہ پراواں نے حضرت یوسف علیہ السلام نو کوئی اندر سٹیا سی، جنہ نے تماچے مارے سن، جنہ نے ٹھڈے مارے سن۔ حضرت یوسف علیہ السلام نو 40 سال باپ تو جدا رکھیا۔ اللہ پاک نے فرمایا اے میرے نبی یوسف انہوں وقت آ گیا نے راز کھول دے، گلاں ساریاں ہی کھول دے، بات ایتھوں ہی اپا شروع کرنے ہاں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا حضرت یوسف نبی دے سامنے او ویر کھڑے نے جنہ نے تماچے بھی مارے، جنہ نے ٹھڈے بھی مارے، انہاں جو ایک ایوی ویر ہے جیڑا حضرت یوسف علیہ السلام تے سینے تے چڑھ کے تلوار دا وار کرن والا، چھری دا وار کرن والا، قتل دے پلان بنانا والا، تے انہاں نے اپنے باپ یعقوب علیہ السلام دا خط دیتا ہے تے بیٹا یوسف علیہ السلام مصر دا بادشاہ بن چکے ہے۔ تے باپ دا خط پڑھیا، میرے طرف توجہ کرے آجے۔ اللہ دے نبی یوسف علیہ السلام نے اس طرح خط کھولے ہے تے خط دے اوپر باپ دی دستان لکھی ہوئی ہے تے پڑھ دے کینے ایتھوں ہی بات شروع کرنے ہم تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدوں اللہ دے نبی یوسف علیہ السلام نے اس طرح باپ دا خط کھولے ہے تے خط پڑھنا شروع کر دیندے نے تے پڑھ دے کینے میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان او چیری ادھر ویر بھی کھڑے ہوئے نے، ادھر اللہ دے نبی یوسف علیہ السلام خط پڑھ دینے تے پڑھ دے کینے میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان او چیری ابراہیم خلیل ربانا او جد مبارک میری پڑھ بسم اللہ اس تو پیچھے میں لکھا سلام تو سانو او بادشاہ ملک مصر دے تیرا نام یاد نہیں سانو نبی یعقوب علیہ السلام نے دکھی دستان لکھی ہے تے لکھ دے کینے عزیز مصر میرا پہلا بیٹا یوسف سنیا جنگلان دے اندر پگیاڑا نے کھا لیا ان چوری دے گرفتار دے اندر میرا بیٹا بنیامین میں گرفتار ہو گیا نبیاں تے پتر چوریاں کرنے والے نہیں نبیاں دے بیٹے اس طرح دی غلطی کرنے والے نہیں ہو سکے تے بنیامینو رہا کر دیوی بنیامینو معاف کر دیوی اگر انہیں چوری کر لیے تے معاف کر دیوی تے لکھ دے کینے پہلا یوسف دل بر جانی میری اکھیاں دی روشنائی کھیڈن گیا واپس نہ آیا سانو خبرانا کائی سنیا جنگلاں وچ پگیاڑا نے کھاندا میرے دل دے جانی ایک کرتا اس دا خون دا پریا میرے کول ایک نشانی
پکنا والے ہوں جدو اللہ دے نبی یوسف علیہ السلام نے ایک خط پڑھیا تے اکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے نے باپ دی دکھی دستان پڑھ کے رون لگ پیندے نے اکھاں دے اندروں آنسو آ جاندے نے ہزاروں کی تار روندے نے تے چلے جاندے نے میں اپنی کرسی تو اٹھ گئے تے ویر بیک دے نے جنہ نے اللہ دے نبی یوسف علیہ السلام تے ظلم کیتے جنہ نے تماچے مارے نے جنہ نے ٹھڈے مارے نے جنہ نے قتل کرن دے پلان بنائے او ویر سامنے کڑے ہوئے نے تے اللہ دے نبی یوسف علیہ السلام نے کوئی گل نہیں کی تھی بڑی ہی سوچ دے نال فیصلہ لیا بڑا ہی عقل مند جواب دیتا ہے تے اللہ دے نبی یوسف علیہ السلام فرمان دے نے اج تسی میرے ویرو میں تو ڈائی یوسف ہاں 40 سال میں توڑے تو جدا ہویا میں تو ڈا ویر یوسف ہاں باپ تو 40 سال جدا رکھے آجے حضرات نب بزرگان دا احترام کرے آجے اینا سفید داڑیاں والے دا احترام کرے آجے اینا نو پریشان نہ کرے آجے اینا نو دکھ نہ دے آجے اینا کل دعا والے کرو اینا بزرگان کل دعا والے کرو اللہ دے نبی یوسف علیہ السلام نے اینا سارے انو معاف کر دیتا ہے تے در گزر کیتا تے اللہ دے رضا دی خاطر کیتا ہے تو بھی در گزر کیتا کر تو بھی معاف کیتا کر بدلے نہ لیا کر اج اللہ دی رضا دی خاطر کس نو معاف کریں گے کل قیامت دا دن ہوئے گا اللہ تینو بھی معاف کر کے جنت سرٹیفکیٹ عطا کر دیں گے ایتھی باس نہیں اگے بات چلائیے تے جگان دے پیر علیہ السلام مکہ شہر تے میرے آقا فرمان دے نے اللہ اینا لوگانو میں تیرا قرآن سناواں اللہ اینا لوگانو میں تیری توحید دا درس دیواں اللہ اینا لوگانو میں صراط مستقیم والے راستے واللہ کے آواں اللہ اے لوگ مینو جادوگر کہندے نے اللہ اے لوگ مینو دیوانہ تے پاگل تے مجنوں کہندے نے اللہ پاک فرمان دے نے محبوب سونیوں پریشان نہیں ہونا فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین اللہ پاک فرمان دینے محبوب سونیوں پریشان نہیں ہونا اگر اے مکے دے کافر اگر اے مکے دے فاجر اگر اے مکے دے منافق اگر اے مکے دے مشرک تو نبی نہیں مان دیتے نا منن میں زمین اور آسمان دا ربوں کے کہہ رہا ہوں تسی میرے نبیوں تسی میرے رسولوں کتھے لکھیا فرمایا انک لمن المرسلین سونیوں بے شک تسی میرے بھیجے ہوئے نبیاں وچوں نبیوں بے شک تسی میرے پیغمبروں بے شک تسی میرے رسول جے تے جگان دے پیر علیہ السلام نے مکے دے اندر دعوت دینی شروع کر دیتی اپنے بھی دشمن بن گئے بگانے بھی دشمن بن گئے آمینہ دلال دن رات مکے والے انو دعوت دے رہنے مکے والے انو پیغام دے رہنے آخر کر مکے والے نے ایتھے رہتے مجبور کر دیتا ہے میرے آقا مکہ چھوڑ کے مدینے جا رہنے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی نالے میرے آقا چل دے مکے دی سرحد تو باہر نکلے نے آمینہ دلال دیا نظرہ بیت اللہ تے پہ گئیاں نے تے اکھاں دے اندروں آنسو آ جاندے نے
ہزاروں کی تان رون لگ پیندے نے میرے آقا فرماندے نے بیت اللہ دل نہیں سی چاہتا میں تیرے تو جدائیاں پا جاواں دل نہیں سی چاہتا میں تیرے تو دور ہو جاواں لیکن مکے والیاں نے مینوں رہن تے مجبور کر دیتا ہے لیکن مکے والیاں نے مینوں پریشان کیتا ہے مکے والیاں نے مینوں بڑے دکھ دیتے نے تے مولانا فرماندے نے میرے آقا بیت اللہ والے نظراں اٹھا کے کہندے نے اے مڑ مڑ پہ ویکھن نالے ہنجون کیریاں مڑ مڑ پہ ویکھن نالے ہنجون کیریاں اللہ نے چوک لیا ایتھوں رزق دیا ٹیریاں کرسا نہ کرسا پھر زیارت میں تیریاں اللہ نو معلوم ہے بات تقدیر دی چوک وسین دے ڈٹھے جگاں دے پیر دے آقا فرماندے نے چاندہ سی دل ایتھے پڑھدا نمازہ میں چاندہ سی دل ایتھے پڑھدا نمازہ میں لوکاں دے کنی پاندہ نیک آوازہ میں پاک خدا اگے کردہ نیازہ میں چوک وسین دے ڈٹھے جگاں دے پیر دے میرے آقا مکہ چھوڑ کے چلے گئے سن 6 ہجری 5 6 7 8 ہجری دا زمانہ آ گیا مکے والے نے پریشان کیتا میرے آقا مسجد نبوی ریاض الجنہ والی جگہ دے اندر بیٹھے ہوئے نے تے میرے آقا ممبر رسول تے بیٹھے ہوئے نے ریاض الجنہ والی جگہ دعا کرو اللہ تو نور میں نو اتھے سجدے نصیب فرمائے نبی پاک نے فرمایا جیڑا بندہ اتھے 2 نفل پڑھ لے 2 نفل اتھے نصیب ہوئے اس بندے نے انج کیتا جوے جنت دے اندر 2 نفل پڑھ لے او مقام کتنے حاجیاں کو پوچھو جڑے نانو نصیب ہویا ہے او کیڑی دو میں دعا کرنا اللہ ہر کسی نو ریاض الجنہ دی سیر کروائے ریاض الجنہ دے اندر سجدے کروائے ریاض الجنہ دے اندر سجدے کرن دی توفیق عطا فرمائے او کیڑی دعائیں ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا تو سانو سجدے کرا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا تو سانو سجدے کرا دے نبی دا مصلی او سونا محلہ نبی دا مصلی او سونا محلہ گنہگار کھیانو رج کے وکا دے تیرا حرم مولا بڑائی نیرالا میں ویکا نظارہ تو میں نو بھولا لے تیرا حرم مولا بڑائی نیرالا میں ویکا نظارہ تو میں نو بھولا لے میں ویکا نظارہ حرم دا چوبارا میں ویکا نظارہ حرم دا چوبارا تو حجر اسود بوسے دلا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا تو سانو سجدے کرا دے نبی دا مصلی او سونا محلہ گنہگار کھیانو رج کے وکھا دے میں مکہ بھی ویکا مدینے بھی جاواں میں سجدے چ پے کے
تینو مناواں میں مکہ وی ویکاں مدینے وی جاواں میں سجدے چ پے کے تینو مناواں میری آس مولا کریمہ مولا میری آس مولا کریمہ مولا میرے سارے عیباں تے پردے پا دے میرے سارے ساڈے سارے عیباں تے پردے پا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا تو سانو سجدے کرا دے نبی دا مصلی او سونا محلہ گنہگار اکھیانو رج کے وکا دین جگاں دے پیر علیہ السلام رمضان مبارک دا مہینہ 8 رمضان مبارک آمینہ دلال ساری کائنات دے سردار میرے آقا دعا کر دینے اللہ میں چاہنا اپا ان مکے چو نکلے ان سیدھا مدینے مدینے اور سیدھا پھر مکے 6 7 8 ہجری دا زمانہ آ گیا مکے والے نے طرح طرح دے ظلم کیتے میرے آقا نو پریشان کیتا آخر کر 8 ہجری دا زمانہ ہے میرے آقا ریاض الجنہ والی جگہ دے اندر بیٹھ کے دعا کر دینے اللہ میں چاہنا مکے والے تے اچانک چڑھائیاں کر دے وہاں مکے والے تے اچانک حملہ کرا اللہ چاہنا ہے دل چاہتا ہے کہ بیت اللہ دیاں زیارتہ کرا اللہ پاک فرمان دینے محبوب سونیوں پریشانی ہونا میں رب توڑے نالا فرمایا کیوں فرمایا حریصن علیکم بالمؤمنین رؤوف رحیم میرے آقا علیہ السلام 8 رمضان مبارک ہیں تے جگاں دے پیر علیہ السلام 10,000 صحابہ نو تیار کر دینے انہا 10,000 صحابہ دے وچوں حضرت ابو بکر بھی نے عمر عثمان علی تعالی زبیر بھی نے انہا 10,000 صحابہ دے اندروں دیگر صحابی نے اکابر صحابہ نے 10,000 دا لشکر تیار ہو جاندہ ہے میرے آقا مدینے تو نکلے نے 8 رمضان مبارک دا دینے دے میرے آقا چال دے 17 یا 18 رمضان مبارک مکہ دے اندر پہنچ دینے دے میرے آقا نے سلام 10,000 صحابہ نو لے کے چال دینے دائیں جانم حضرت ابو بکر تے بائیں جانم حضرت عمر نے سجے کھبے علی عثمان طلع زبیر نے میرے آقا سواری تے سوار نے میں صدقے تے قربان جاواں ایک کیڑے صحابہ نے ایک انہیں کیڑے صحابہ نے جنہ نے قدم قدم تے چل کے میرے تیرے پاک پیغمبر دا دین ساڑھے تک پہنچایا اے صحابہ دے بارے بکواس نہ کیتا کرو جڑے صحابہ نو گالیاں دیں دینے سن لو اگر صحابہ نہ ہوں دے تے ساڑھے تک سلام نہیں سی پہنچنا اگر صحابہ نہ ہوں دے اے نماز دا طریقہ نہیں سی پہنچنا اگر صحابہ نہ ہوں دے ساڑھے تک رفع دین دا طریقہ نہیں سی پہنچنا اگر صحابہ نہ ہوں دے ساڑھے تک نماز دے اندر پیر ملانا اے ساڑھے تک نہ پہنچ دا جگہ دے پیر علیہ السلام سجی سیرتے حضرت ابو بکر نے بھائی جانب حضرت عمر نے ایک ایرے صحابہ نے ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان و علی جڑے صحابہ والے کہن سبحان اللہ نبی پاک علیہ السلام دا نام آئے گاج باج کے درود پڑھیا کرو اگے پیچھے تو بڑیاں بڑکاں تے اگے پیچھے تو بڑے نعرے سارے چال دینے بڑے عظیم محب رسول پر جان بھی قربان ہے میرے تیرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دا تذکرہ ذکر آ رہا ہے، توجہ میری طرف کرے آجے. ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان و علی. ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان و علی. ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان و علی. ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر جیڑا پھر گیا نبی نل گلی گلی. ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان و علی. اور ایک میرے نبی دا یار پیارا جندہ نام سن کے کام داسی کفر سارا. ایک میرے نبی دا یار پیارا ایک میرے نبی دا یار پیارا جندہ نام سن کے کام داسی کفر سارا. سونا عمر بہادر رب دا والے. ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان و علی. ایک شرم و حیا والا نصب العین عثمان پیارا ذوالنورین. ایک شرم و حیا والا نصب العین عثمان پیارا ذوالنورین. اب بیعت کی تھی جس دی علی. ہر چمن چمن ہر کلی کلی سونا علی بہادر شیر خدا. سونا علی بہادر شیر خدا شیر جلی نل حق دا والے. ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان و علی. اور جڑا اینا چارانو نہیں ماندا اور جڑا اینا چارانو نہیں ماندا شالا پیٹ دا روے گلی گلی. جگان دے پیر علیہ السلام میرے آقا دے صحابہ کڑے نے تے مکے والے کہندے نے عروہ تو بڑا سیان ہے. عروہ مسعود سکوی اجے مسلمان نہیں ہویا. صلح حدیبیہ دے مقام تے آمینہ دلال علیہ السلام نے پڑھاؤ کیتا ہویا ہے. اے مکے والے کہندے نے عروہ تو بڑا عقل مند ہے. عروہ بن مسعود سکوی تو بڑا سیان ہے. جا کے دیکھے آنا محمد دے یار چھڑن والے نے یا ساتھ دین والے نے. عروہ بن مسعود سکوی مکے تو چلتا ہے. میرے آقا اے صلح حدیبیہ دے مقام تے میرے آقا بیٹھے ہوئے نے. اے عروہ بن مسعود سکوی نے جاندے آئی میرے نبی پاک دی داڑھی مبارک نو پکڑے ہیں. عربیاں دا رواج ہویا کرتے جدو کسی نہ گفتگو کرنی ہوئے نا گل کرنی ہوئے وہ ایک دوجری داڑھی نو چچوڑ کے داڑھی نو پکڑ کے گل کرتے نے. اگو اے بھی کہندے تو میری اکھاں دے اندر اکھاں پا کے گل کر. عروہ بن مسعود سکوی کہندا ہے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نال گل کر اکھاں دے اندر اکھاں پا کے. میرے آقا دا صحابی جن دا نام حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ. اے عروہ بن مسعود سکوی دا پتیجہ ہے تے عروہ بن مسعود سکوی داڑھی نو پکڑ کے کہندا داڑھی مبارک نو پکڑ کے کہندا میرے نال گلاں کرو. اے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے انہاں نے اپنی تلوار بار گڈی ہے. عروہ بن مسعود سکوی دے ہاتھ نہ لا کے کہندا اوے اپنے نہ پاک ہاتھ پیچھے کر لے تے میں نہیں کٹ دیاں گا نہیں تے میں تیرا ہاتھ تیرے تن تو جدا کر دیاں گا. عروہ کہندا اے کون ہے جن دے اندر انیاں طاقتاں آ گئیاں نے بڑیاں دلیریاں آ گئیاں نے. صحابہ کہندے نے اے اور کوئی نہیں تیرا بھتیجا مغیرہ ہی ہے. حضرت مغیرہ رضی اللہ
تعالیٰ او بول کے کہندے نے عروہ منیا تو رشتے دے اندر میرا چاچا ہے لیکن اس وقت تو نبی پاک دی داڑھی نو پکڑ رہا ہے تیرے ناپاک ہاتھ نبی پاک دی داڑھی نو لگ رہا نہیں پیچھے کر لے نہیں تو میں تیرا ہاتھ کٹ دیاں گا نہیں تو میں تیرا ہاتھ تن تو جدا کر دیاں گا عروہ بن مسعود صفی کہندا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم دس ساڑھے نال کی کرنا چاہنا ہے میرے آقا فرماتے نے عروہ اسی غلط ارادے دے نال نہیں آئے اسی عمرہ کرنا آیا سن عمرے دیا اجازتہ مل جانا مکے والے کہندے نے نہیں عروہ بن مسعود صفی کہندے نہیں اجازتہ نہیں ہے گیا میرے آقا فرماتے نے ٹھیک ہے تھوڑی دیر ہوندی ہے میرے آقا وضو بنا دینے تے وضو کر دینے عروہ سارا منظر دیکھ رہا ہے اے منظر تک رہا ہے میرے آقا جدو وضو کر دے چہرے تے پانی لگان دے او وضو والے قطرات والے پانی زمین تے گر دے صحابہ زمین تو گرن تے پہلے اپنی ہتھیلیاں کر لین دے اپنے برتن پر لین دے او وضو والا پانی زمین تے نہیں گرن دین دے او باس برکت اپنے چہریاں تے مل لین دے نے عروہ بن مسعود صفی اے سارا منظر وے کے واپس چلا جاندہ ہے مکے والے انو کہندہ مکے والے ہو تسی مقابلہ نہیں کر سکدے مکے والے ہو تسی اونا دا سامنا نہیں کر سکدے اوہ مکے والے ہو میں شام دے محلہ دے اندر گیا ہوا میں کیسرا کی سر دے محلہ دے اندر گیا بڑیاں عدالتہ دے اندر بڑیاں کچھیرہ دے اندر گیا ہوا میں شام دے محل دے اندر نجیسی بادشاہ کل گیا ہوا آج تک میں ایسی عدالت نہیں دیکھی جڑی محمد صلی اللہ علیہ وسلم دی عدالت دے کے آیا ہوا عروہ نو کے اندر مکے والے اے عروہ دیکھ داستے سہینا کیڑا منظر تک کے آیا ہے کیڑا کمال تک کے آیا ہے عروہ کے اندر میرے ہاتھ کڑے نے محمد دے یاران دا تسی مقابلہ نہیں کر سکتے عروہ یار سانو داستے سہی کی دے کے آیا ہے تے عروہ مسعود صفی کی کے اندر اوہ کہے عروہ صفی قریشان جا کے میں شاہد شاہی درباران ڈٹھا اوہ کہے عروہ صفی قریشان جا کے میں شاہد شاہی درباران ڈٹھا زمانے چ ایسی مثال نہیں مل دی جویں میں محمد دے یاران ڈٹھا اوہ گرن قطرے وضو دے پاج کے پکڑا اوہ گرن قطرے وضو دے پاج کے پکڑا محبت نال مال دے رخ سارا دے ڈیٹا عروہ کہندہ مکے والے ہو میں اپنی مکہ کھاندے نال تاک کے آیا ہاں انہاں دا نبی اگر کہہ دے تے بیٹھ جاندے نے او نبی وضو کردہ صحابہ وضو والا پانی زمین تے نہیں گرن دین دے او پانی اپنی ہتھیلیاں تے لے کے اس طرح چہریاں تے مان لیندے نے میں تا بخاری دی روایت پڑھی ہے میں تا بخاری شریف دے اندر پڑھے ہے آمینہ دے لال دا تھوک مبارک بھی لابے دہن مبارک بھی صحابہ زمین تے نہیں گرن دین دے ایک ایڑا تھوک مبارک ہے حضرت ابو بکر دی ایڑی تے لگ جائے ایڑی زہر دا سب دا زہر ختم ہو جائے ایک ایڑا تھوک مبارک ہے حضرت جابر دی ہڈیاں دے اندر پہ جائے 1400 صحابہ کھا جانا ایک ایڑا تھوک مبارک ہے علی پاک دی اکھاں تے لگ جائے اکھاں بالکل ٹھیک ہو جانا عروہ بن مسعود صفی کہندہ مکے والے ہو میرے ہاتھ کھڑے نے تسی مقابلہ نہیں کر سکتے منیا توڑے کل اسلام بڑا منیا توڑے کل جرنیل بڑے نے لیکن انہاں دا مقابلہ نہیں کر سکتے اے میرے آقا دے صحابہ دی محبت ہے اے میرے آقا دے صحابہ دا پیار ہے میرے آقا دے نال اوہ پوکنا دے رہن والے آج لوگ دعوے کر دے
نے محب رسول پر جان بھی قربان ہے عاشق رسول پر جان بھی قربان ہے تاجدار ختم نبوت دے نعرے لگان دے نے کدے نماز نہیں پڑھے کدے نبی پادیاں سنتاں دا خیال نہیں کیتا اوے انہاں نعریاں دا مول نہیں پینا انہاں نعریاں نو لان واسطے مول نہیں پینا اے مول اودوں پینا جدوں آمینہ دے لال دے کیتے ہوئے طریقے تے چلان گے جنہیں مردی نعرے لال ہے ربی الاول دا مہینہ آئے گا ٹرالیاں تے گڈیاں تے موٹر سائیکلاں تے چڑھ جان گے تاجدار ختم نبوت زور دی نماز دا ٹائم تک مسجد تے بندہ نظر نہیں ہوندا ڈٹ کے نعرے لگا عاشق رسول پر جان بھی قربان ہے جے نماز نہیں نا تیرے اندر پھر نعریاں دا بھی مول کوئی نہیں جو کچھ مرضی کر در ہے آنے میرے آقا دے صحابہ جنہ دے بارے قرآن نے بھی کہہ دیتا رضی اللہ عنہ ورضو عنہ میں اینا تے راضی ہو گیا اے میرے تے راضی ہو گیا نے جگہ دے پیر دے صحابہ 10,000 دا لشکر بات مختصر کرام مکہ دے اندر داخل ہوئے نے مکہ والیاں تے لرزرہ پیدا ہو گیا ہے مکہ والیاں تے کب کبھی تاری ہو گئی ہے ابو جان دا بیٹا اکرمام مکہ چھوڑ کے نس جاندہ ہے بڑے بڑے نس جاندے نے سنو ساڑے معاشرے دے اندر جڑے لوگ کہندے نے میں تیرے کل بدلہ لینا ادو تک میں نے سکون نہیں آئے گا جدو تک میں تیرے کل بدلہ نہ لواں ایک کئی لوگ ایسے نے ایسیاں بھی گلہ کر جاندے نے کہندے نے تو باہر نکل میں تیری اٹ نالے اٹ وجا دیاں گا نہیں نہیں میرے آقا دا اخلاق پڑھ کے دیکھ میرے آقا دی سیرت پڑھ کے دیکھ در گزر کر معاف کرنا سکھ آج کسے نو معاف کریں گا کل قیامت والے دن اللہ تینو بھی معاف کر کے جنت دے سرٹیفکیٹ عطا کر دیں گے ہر کسے دی رسپیکٹ کر آج کسے دی رسپیکٹ کریں گا کالو تیری بھی کوئی رسپیکٹ کرے گا آج کسے نو اپنی نظرہ دے اندر ڈی گریڈ سمجھے گا نہیں نہیں میرے آقا مکہ دے اندر داخل ہوئے نے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اليوم یوم الملحمہ اليوم یوم الملحمہ آج گن گن کے بدلے لوائیں گے آج چن چن کے ماریں گے میرے آقا فرمان دینے نہیں اوے میرے صحابہ اعلان کر دیوں بچیاں نو کچھ نہیں کہنا عورتاں نو کچھ نہیں کیا جائے گا اینا بزرگاں نو کچھ نہیں کیا جائے گا جڑا حرم پاک دے اندر داخل ہو جائے انہوں کچھ نہیں کیا جائے گا جڑا سفیان دے گھر دے اندر داخل ہو جائے انہوں کچھ بھی نہیں کیا جائے گا جڑا معافیاں مانگ لے انہوں کچھ نہیں کہنا جڑا ہتھیار سٹ دے انہوں کچھ نہیں کہنا جگن دے پیر علیہ السلام اس طرح حرم پاک دے دروازے دے نزدیک پہنچ دے نے میرے آقا فرمان دے نے کدھر گیا عثمان بن طلحہ نو لے کے آؤ حضرت عثمان بن طلحہ رضی اللہ تعالیٰ عنہ اجے مسلمان نہیں ہوئے میرے آقا فرمان دے نے عثمان دینا بیت اللہ دیاں چابیاں دے عثمان بن طلحہ نے بیت اللہ دیاں چابیاں دے دی دیا میرے آقا فرمان دے نے عثمان او وقت یاد کر جدو میں تیرے کل بیت اللہ دیاں چابیاں مانگ دا تو میں نو چابیاں نہیں سی دیا کر دا عثمان بن طلحہ ایک وقت ہوئی سی میرے آقا فرمان دے نے عثمان بیت اللہ دیاں چابیاں دیتے صحیح نام میں اللہ دی توحید دی دعوت دینی ہے عثمان کہندہ نہیں نہیں میں بیت اللہ دیاں چابیاں نہیں دینیاں میرے آقا فرمان دینے کیوں عثمان بن طلحہ کہندہ ہے میں نو مکہ والے نے منع کیتا ہے میرے آقا فرمان دینے عثمان ایک گل یاد رکھ لیں ایک وقت نہیں اللہ پاک نے میں نو بڑے مقام دینے ایک وقت نہیں اللہ پاک نے میں نو بڑی عظمتاں دینی ایک وقت نہیں اللہ پاک نے میں نو بڑے مقام دینے آج او بھی وقت آ گیا ہے جگن دے پیر علیہ السلام نے مکہ فتح کر لیا ہے اوے پوکنا دے رہن والے ہو ایک تا گرت نواب تشریف لے آئے ہو دن سادہ ایک نہیں رہن دے دن بدل بدل کے ہوں دے جے
اج دن ماڑے نے اج دن ماڑے نے تے کل چنگے بھی آ سکدے جے اج دن چنگے نے تے اے بھی یاد رکھ لو ماڑے بھی آ سکدے نے او میرے رب دی پکڑ بڑی سجے ہر وقت اوندا شکریہ ادا کیتا کرو میرے آقا فرماندے نے عثمان بیت اللہ دیاں چابیاں دے عثمان بن طلحہ نے بیت اللہ دیاں چابیاں دیتیاں ادھر علی پاک بھی کھڑے ہوئے نے طلحہ زبیر عثمان عمر ابو بکر بھی کھڑے ہوئے نے ہر صحابی تمنا اے آزاد اے مقام مینو مل جان بیت اللہ دیا چابیاں مینو مل جان میرے آقا فرما دے عثمان اے بیت اللہ دیا چابیاں اے اپنے کول رکھ لیں جان قیامت دیا کندہ تک تیری آن والیاں نسلہ دے اندروں بیت اللہ دیا چابیاں رہن گیاں آج بھی چلے جاؤ آج بھی چلو جاؤ بیت اللہ دے حرم پاتیاں جریاں دروازے دی چابیاں نے حضرت عثمان بن طلحہ دی لڑی وچ آن والے لوگاں کو چابیاں کیوں وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ظَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ میرے نبی جدوں بھی بولے نے حق بولے نے سچ بولے نے آج بھی چلے جو اے نبی کہڑا جندے لباں اتے رب بولا دسی سونا رحمت دا موتی رولا دسی اوندا بولنا رب دا کلام آیا کائنات دا سونا امام آیا عثمان بن طلحہ نے چابیاں لیاں نے میرے آقا فرماندے نے عثمان ایک گالے بھی یاد رکھ لیں جیڑا تیرے کل بیت اللہ دیاں چابیاں لائے گا جیڑا تیری نسل وچوں چابیاں لوے گا او میں محمد دی نام فرمانی کرے گا انہیں میری گستاخی کی تھی ہے آج بھی چلے جاؤ حرم پاک دی دروازے دیاں چابیاں حضرت عثمان بن طلحہ دی لڑی وچوں آن والے لوگاں کولنے میرے آقا جدوں بھی بولے نے حق بولے سچ بولے نے آج دیکھ لو ایک گل یاد رکھ لو اس وقت جڑا نظریہ جڑا عقیدہ حضرت عثمان بن طلحہ دا عقیدہ سی اوہی عقیدہ ملک پاکستان دے اندر جماعت اہل حدیث دا عقیدہ حق دیکھیا کرو سچ ماریا کرو پڑھیا کرو حق کیے تے باطل کیے تے سچ کیے تے جھوٹ کیے آوی مطالعہ کیتا کرو سچ ماریا کرو حق کیے تے باطل کیے حضرت عثمان نے حرم پاک دا دروازہ کھولیا میرے آقا دیاں نظرہ سامنے بیت اللہ تے پہ گئیاں صحابہ دا جذبہ ایمان تازہ ہو جاندہ بیت اللہ دوں دیکھے تے مولانا فرمان دینے اے کعبے دا غلاف کالا دور لہرائے نی منگو دعا مولا سب نو بلائے نی کعبے دا غلاف کالا دور لہرائے نی منگو دعا مولا سب نو بلائے نی حرم دے نظارے مولا وکھرے بنائے نے حرم دے نظارے مولا وکھرے بنائے نے خانہ کعبہ جا کے حاجی کر دے طواف نے کعبے دا غلاف کتھے میرے یاد آئی علی محمد سمسام سارے پنجابی شاعر پنجابی خطیب دا شاعر بابا جی سمسام رحمہ اللہ تعالیٰ توجہ نہ سنیا جی اس طرح نا بیت اللہ دے چکر لگان دے آئے جدو حرم پاک تو باہر نکلے نا تے سامنے نگاہ پھر پہ گی بیت اللہ دے دعا کر دنے اللہ پتہ نہیں زندگی دی اندر دوبارہ آیا بھی جانا ہے کہ نہیں اے بڑھا بدن ہو گیا ہو سکے تے میں نو ایتھی رکھ لے اپنے گھر دے اندر تے دعا پتہ ہے کی کر دینے اللہ شاہد ان میں تو آیا نہیں جانا اور جندہ نظرہ بیت اللہ تے پہ جاندہ دل ہی کردہ کہ میں تھی رہا حجیاں کو پوچھ لو اللہ میرے سمیت سارے ان مکہ اور مدینے دی حاضری نصیب فرمائی
اللہ شاہد ان میں تھوں آیا نی جانا بڑھا بدن ہویا کمایا نی جانا جہازاں دا خرچہ بنایا نی جانا اللہ شاہد ان میں تھوں آیا نی جانا پر زندہ دل میں تھوں منایا نی جانا جہازاں دا خرچہ بنایا نی جانا اللہ شاہد ان میں تھوں آیا نی جانا اللہ سودی حکومت ریانو فرمان کر دے سمسام درین دا انتظام کر دے اللہ سودی حکومت ریانو اعلان کر دے میرے رین دا ایتھے انتظام کر دے اینو نہ گڈوں ایتھوں جایا نی جانا اللہ شاہد ان میں تھوں آیا نی جانا میرے آقا بیت اللہ دی دیوار نال کڑے ہو گئے نے صحابہ دائیں بائیں سجے کبے نے میرے آقا فرمان دے نے مکے والے ہوں جمع ہو جاؤں سارے مکے والے جمع ہو جان دے نے تے میرے آقا فرمان دے نے بلال بیت اللہ دی چھت تے چڑھ جاؤں اے اذان کہنی شروع کر دے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ بیت اللہ دی چھت تے چڑھ جاؤں دے نے اذان پڑھنی شروع کر دے نے مکے والے نے منظر تک ہے مکے والے کہندے نے لوگوں اے او بلال جنوں امیہ ڈانگا ماردہ سی اے او بلال جنوں امیہ اندتے بڑے ظلم کردہ سی ایک وقت ہو سی حضرت بلال نے جدوں کلمہ پڑھیا ہے دار سلام دے اندر داخل ہویا امیہ بے ایمان کے اندر بلال کلمہ چھڑ دے نہیں تا مار مار کے تیرا حشر برا کر دیاں گا نہیں تو جان تو ہاتھ دو بین گئے امیہ کے اندر بلال کھانا میرا پینا میرا کلمے غیران دے پڑے برداشت نہیں کرانگا اور کہندہ امیہ تینو مل لے آیا میں بیٹھے نکم میں تائی اناج کھوایا میں اور کہندہ امیہ تینو مل لے آیا میں بیٹھے نکم میں تائی اناج کھوایا میں اج ہویا اے مومن تو اے پتہ اے پایا میں حضرت بلال اگوں آہو پکار دام نام محمد والا کال جیٹھار دام سیدنا بلال رضی اللہ تعالیٰ نو کہندے نے امیہ میں لات منات عزانوی پوجا دا میں نہ دے آگے بڑے سجدے کیتے نے میں تیرے رباں کے سجدے کر کر کے اپنی زندگی گزار لئیے اپنی عمر اڑا لئیے تیرے رباں نے میرا مول نہیں پایا اج میں نو پتہ چل گیا میرا تیرا رب ہے تے عرشاں والا رب ہے تیاں پوت دین والا تے عرشاں والا رب ہے تے حضرت بلال کی جواب دین دینے اوہ کہندے کی نے پوج پوج کے بہت میں عمر گزار لئیم ایک رب تو بگانے ہو کے عمر گوا لئیم شکر خدا دا دولت میں وحدت دی پا لئیم پڑھ لئی کلمہ میں احمد سرکار دا نام محمد والا کال جیٹھار دا مکے والے بہتے نے اے او بلال جنو بازار دے اندر کے سیڑھیاں جاندہ ہے حضرت بلال مقام ملے نے اللہ اور اس دے رسول دے نال محبت دی وجہ تو مقام ملے نے حضرت بلال مقام ملے نے کلمے دی اطاعت ملے
نے اج بیت اللہ دی چھت دے چڑھ کے اذان کہہ رہے نے میرے آقا بیت اللہ دے نال کھڑے ہو گیا میرے آقا فرماندے نے اوے مکے والیو مینوں مکے چ اندروں باہر کڈیا اوے مکے والیو میری بیٹیاں دی وجہ تو مینوں پریشان کیتا گیا اوے مکے والیو کدھر میری سمیہ دے جسم دے دو ٹکڑے کیتے گئے سنو جڑے کہندے نے میں تیرے کول بدلہ لینا میں ادو تک مینوں سکون نہیں آنا جدو تک میں تیری اٹ نال اٹ نہیں وجاواں گا دیکھ میرے آقا دا اخلاق میرے آقا فرماندے نے مکے والیو آؤ نا میں تھوڑے اگے ساریاں گلاں رکھاں مکے والے نیچے بیٹھے ہوئے نے تے میرے آقا بیت اللہ دی دیوار تے نال کھڑے ہو گئے میرے آقا فرماندے نے مینوں او دن یاد نے جدوں تسی مینوں مکے دے اندروں باہر کڈیا او مکے والیو میری بیٹی زینب تے ظلم کرن والے ہو مکے والے ہو میری بیٹیاں نو طلاقاں دے کے مینوں پریشان کیتا گیا حضرات انہاں بیٹیاں دا حیا کریا جے انہاں بیٹیاں نو دکھ نہ دیا جے انہاں بیٹیاں نو پریشان نہ کریا جے انہاں بیٹیاں دی قدر کریا جے میرے تیرے پاک پیغمبر دس گئے نے بیٹیاں دے نال کنا پیار کرنا تے بیٹیاں دے نال کیویں محبت کرنی ہے میرے آقا فرماندے نے اوے مکے والے اے او بازار جنہ بازاراں دے اندر میری زنیرہ دیاں چیخن دیاں آوازاں سنائی دیاں کر دیاں اوہ مکے والے ہو اس مکے شہر دے اندر میری یاسر دے سینے تے چڑھ کے وار کیتے گئے میرے خوبین سولی تے چڑھا کے لوگوں نے چھریاں دے نال گوشت اتاریا اوہ مکے والے ہو میری سمیہ دے جسم دے دو ٹکڑے کیتے گئے اوہ مکے والے ہو اس مکے شہر دے اندر میرے بلال کسیٹیا گیا میرے بلال تے طرح طرح تے ظلم کیتے گئے دسو میں توڑے نال کی اسے سلو کرا دسو میں توڑے گول کی لوا مکے والے کہندے نے انہا نظرہ نیچے جھکائیوں یانے اگو کی کہندے نے وَأَخٌ کریم وَابْنٌ کریم وَأَخٌ کریم وَابْنٌ کریم سونیو تُسی بھی چنگے توڑا باپ دادا بھی چنگا میرے آقا فرماندے نے دس میں توڑے نال کی اس نے سلو کرا مکے والے کہندے نے اسی معافیاں مانگنے میرے آقا فرماندے نے اج آئی گیا ہو جاؤ میں دونوں سارے معاف کر دیتا اتھے تسی ایک جواب دیا جائے اگر میرے نبی چاندے تے بدلے لے سکتے سننا 10,000 دا لشکر سی 10,000 دا صحابہ دے ہاتھ میانہ دے اوپر سن تلواراں دے اوپر کدھر میرے نبی اجازت دے نہ تونا اڑا دیئے طرح طرح دے ظلم کیتے تے میرے آقا فرماندے نے میں او نہیں جنہ کل بدلے لواں حریصن علیکم بالمؤمنین رؤوف رحیم آقا فرماندے نے میں چاہنا وا میرا اپنا بھی جنت دے اندر چلا جائے تے بگانا بھی جنت دے اندر چلا جائے تے میرے آقا فرماندے نے او دن میں یاد جدو طیف والے نے پتھر مار مار کے میں لہو لہان کیتا ہے میں طیف دے اندر میں بڑا ستایا گیا کسے صحابی نے پوچھا سونیوں توڑے تے مشکل وقت کیڑا آیا ہے تے میرے آقا فرماندے نے یاد پوچھن والیا میرے تے سب تو زیادہ مشکل وقت آیا جدو طیف والے نے میں پتھر مارے نے جدو طیف والے نے میرے تے بڑے ظلم کیتے نے 10 دن میرے آقا طیف دے اندر رہنے انہاں طیف والے نے نہ تا کھانا دیتا ہے نہ تا رہن دی جگہ دیتی ہے میرے آقا گلیاں دے اندر بازارہ دے اندر توڑ دے ظالمیں نے پتھر مار دے میرے آقا لہانو جان دے نے میرے آقا نے تے انہاں بھی معاف کر دیتا ہے حضرات تو بھی معاف کیتا کر در گزر کیتا کر معاف کرنا سکھ ہر کسر معاف کیتا کر اے معاف اج تو کر دیں گے اج اللہ دی معلوم تے رحمتوں کریں گے کل قیامت دا دن ہوئے گا اللہ تیرے تے رحم کر کے جنت سرٹیفکیٹ عطا کر دیں گے
آخری حدیث سنو تے نبی پاک فرماندے نے موت آن تو پہلے پہلے اپنے پاپی دلانو صاف کر لو انہاں دے اندروں حسد گڑ دیو کینہ گڑ دیو جدو رات نو سوو رات دا وقت ہوئے جدو رات نو سون لگو تے ہر کسے نو معاف کر کے سویا کرو پتہ نہیں کل دا دن ویکھنا وی کہ نہیں پتہ نہیں صبح کل دی ویکھنے کہ نہیں اے موت اٹل فیصلہ اے موت کسے نہیں چھڑ دے اے موت دا آنا برحق موت دا پیالہ ہر کسے نے جنکے رہے چھڑ پنجرے اڈ شہباز گئے کر عرشاں والا پرواز گئے گد بھی تھا دور دراز گئے پڑھو لا الہ الا اللہ میرے نبی فرماندے لوگوں رات نو سون تو پہلے پہلے جدو تسی رات نو سوو ہر کسی نو معاف کر کے سویا کرو پتہ نہیں صبح دا دن ویکھنا بھی کہ نہیں بڑے بڑے آئے جنہاں نے دعوے کی تے اسا دنیا تے رہنا جنہاں کہیں دنیا ساڑے واسطے اسی ہیں نواستے اوہ چھڑ پنجرے اڈ شہباز گئے کر عرشاں والا پرواز گئے قد بھی تھا دور دراز گئے پڑھو لا الہ الا اللہ فانی چند دن جگتے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے سب یار مسافر تھی گئے نے پڑھو لا الہ الا اللہ موت دا پتہ کوئی نہیں کس وقت آ جائے موت آنا بحق اے موت نہیں ویدی اس موت نے اے نہیں ویکیا میری جماعت نو علامہ حسان لئی ظہیر شہیدیاں لوڑا اس موت نے اے نہیں ویکیا میری جماعت نو علامہ حبیب رحمان دیاں لوڑا اس موت نے اے نہیں ویکیا میری جماعت نو علامہ عطالہ شاہ بہاری دیاں لوڑا اس موت نے اے نہیں ویکیا میری جماعت نو شیخ القرآن دیاں لوڑا اس موت نے نہیں ویکیا میری جماعت مولانا اقبال قصوری دیاں لوڑا اس موت نے اے نہیں ویکیا میری جماعت مولانا شریف الہبادی دیاں لوڑا اس مجمع دے اندر ایسے بھی بزرگ بیٹھے ہونگے جنہاں نے اپنے ہتھاں دے نال اپنے بیٹیاں دی میتاں نو اٹھایا ہوئے گا ایسے بھی بیر بیٹھے ہونگے جنہاں نے اپنے ہتھاں دے نال اپنے بھائیاں نو قبر دے اندر لحد اتارے ہوئے گا قبراں تے جایا کرو اے نقش جمالیا کرو اے قبر میں نو لوریاں دین والی میری ماں دی قبر ہے قبراں تے جایا کرو اے نقش جمالیا کرو اے قبر میرے باپ دی ہے قبراں تے جایا کرو اے قبراں تے نقش جمالیا کرو اے قبر میرے ہمسائے دی ہے اے قبر میرے رشتہ دار دی ہے آج کسی دی قبر تے جا کے دعا کریں گا کلو تیری بھی قبر تے دعا کریں گا آج کسی دی نماز جنازہ پڑھیں گا کلو تیری بھی نماز جنازہ پڑھے گا موت دا پتہ کوئی نہیں ایتھو تورن جنازے گبروان دے ایتھو تورن جنازے گبروان دے گل پین لباس فقیران دا تدبیران دے چارے چل دے نہیں جتھے وجہ تیر تقدیران دا ایتھو تورن جنازے گبروان دے گل پین لباس فقیران دا مولانا شریف الہبادی جیتے لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمام او کیا کر دے سنم جدو چابی عمر دی مک جانی جدو چابی عمر دی رک جانی اکڑی چل دی مک جانی جدو چابی عمر دی رک جانی گڑی چل دی مک جانی تیرے کم الی کے وچ رہ جانے اے کوٹ امیدان دے ٹھہ جانے نفزارین حکیمان دے ہاتھ پھڑیاں گولی موت والی سینے ٹھک جانی حضرات آج وعدہ کر لو
ہر کسی نو معاف کر کے سوانگے ہاتھ کھڑے کرو ہاں انشاءاللہ جنہ نہ ناراضگی صلح کرو گے نا انشاءاللہ اللہ اے جنہیں بھی ہاتھ کھڑے کر اللہ تو انہاں دے کروڑا رحمتاں نازل فرما اگر امی ابو ناراض نے انہاں نال معافیاں مانگ کے صلح کرو گے نا انشاءاللہ ماڑے ماڑے جھگڑے ماڑیاں لڑائیاں تے ناراض نہ ہویا کرو زندگی موت دا پتہ نہیں نبی پاک نے فرمایا ایسی زندگی گزار کے جاؤ کہ دنیا تو نو یاد کرے ایسی نہ گزار کے جائے لوگ کہیں مگروں لتھا پتہ نہیں ہے کہ اندازہ بندہ سی حضرات موت دا پتہ کوئی نہیں توڑ دے پھر دے اللہ را ذکر کیتا کرو ہر کسی نو معاف کر کے سویا کرو دو اللہ ذہن سے یاد رکھ لو نبی پاک نے فرمایا جیڑا اللہ دی رضا دی خاطر دنیا دے اندر کسی نو معاف کردا ہے معاف کرن والے نو میں رب بڑا ہی پسند کرنا وا دوسری بات نبی پاک نے فرمایا جیڑا سون تو پہلے ہر کسی نو معاف کر کے سوندا ہے میں کل قیامت دا دن ہوئے گا انہوں جنت دے سرٹیفکیٹ عطا کر دیوں گا اللہ کے دعا ہے اللہ میرے سمیت ہر کسی نال اچھا اخلاق اچھا کردار اچھی گفتگو کرن دی توفیق عطا فرمائے ہر کسی نو معاف کرن دی توفیق عطا فرمائے جو سنائے اللہ اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین